محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ خطاب واسطے دعوت دینا ساڑھے آج دی خصوصی مہمان قاری محمد سیف الرحمان عاصم صاحب خطیب اعظم ڈسکا، انہاں دی آمد تو پہلے ذرا بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر ہوں تے تواڈی آواز نکلنی چاہیے نا، مل کے ذرا کہو نعرہ تکبیر، کیونکہ پہلے میں بھی پریشان سا، تسی بھی پتہ نہیں شاہ صاحب کتھے پہنچنے ہوتے، سانو پتہ لگ گیا ہے تے بیدار ہو کے ذرا نعرہ تکبیر، دوویں ہاتھ چوک کے ذرا نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، سیرت سرکار مدینہ۔ میں خطاب سے دعوت دینا قاری سیف الرحمان عاصم صاحب۔ یہ دی ایکو جڑی نا بالکل کم کر دیو، ایکو بالکل کم کر دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری۔ بھائی جی یہ سیٹی ٹھیک کر کے پھر کھانا کھان جائے جی، تھوڑی مہربانی، یہ سیٹیاں مار دبا تو آجو۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی حلما رب زدنی فہما رب زدنی عملا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين
والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی، عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیہ شاہ رسولہ نیر تابہ، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو چی آواز نل آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو بھی بلند آواز نہ لاکے اللہ انہوں ایسے سال نصیب فرمائے۔ جو پوری محبت دے نال پوری دل جمی دے نال اس تو بھی بلند آواز نہ لاکے اللہ بیت اللہ دی زیارت نصیب فرمائے، ایسے سال نصیب فرمائے تے کسے دے خرچے جو نصیب فرمائے۔ تسی پتر یہاں تے کرسیاں تے آ جاؤ تے یہاں تھوڑا پیچھے تھوڑ جاؤ، تھوڑا جاؤ اب بزرگان اگے تسی بھاجی تہاڈی زیادتی ہوندی تسی پیچھے بیندے ہو، اگے بچے بہ جاندے نے، گفتگو کرن دی کوشش کریے تے انہاں دی حرکتاں جیڑیاں نے وہ ڈسٹرب کر دیں، اس واسطے کوشش کریا کرو لیٹر فورس تھوڑی جی پیچھے ہوئے، یوتھ فورس اگے ہوئے، بزرگ بشک ٹوہاں لا کے بہ جان کوئی گل نہیں۔ اللہ تعالیٰ انہاں دی عمر دے اندر عمل دے اندر صحت اور ایمان والی اللہ انہاں نوں لمبی عمر عطا فرمائے۔ ہوں جڑے بچے نے اٹھے نا تواڈے چوں تر جی اج بے شک اٹھ پو ہونے ہی تواڈے تے کوئی پابندی نہیں لا سکدا، لیکن ہے کہ جدوں کوئی بچہ اٹھے نا بڑا فوری طور تے اگے آ جائے۔ تواڈے اگے ایک گزارش، حضرت مولانا عزیز شان مدنی صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تے بیٹھے آ، مینوں کہہ رہے سن جی تسی درود پاک دے گفتگو کرنی، میں کہا یار ماڑا بندہ میں تو کوئی ہور تیاری کر کے آ، انہاں کہا نہیں تہاڈی یہی ڈیوٹی تسی درود پاک دی فضیلت بیان کرنی ہے۔ تو مینوں معلوم ہوندا تسی نبی علیہ السلام نال بڑا پیار کرنے والے ہو، اس واسطے تسی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نام تے پروگرام بھی کروا رہے ہو، اور میری ڈیوٹی لگائی ہے درود پاک دے متعلق یہ فضیلت یہ فوائد میں تواڈے سامنے بیان کرا۔ علماء کرام دے خطابات تسی سماعت فرما چکے ہو، اور میرے تو بعد انشاءاللہ بڑا ہی دل نشین جاندار شاندار خطاب فرمان واسطے تشریف لے آ رہے نے مناظر اسلام حضرت مولانا سید سبطین شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی، اور میرے تو قبل محترم جناب ڈاکٹر شفیق اختر سلفی صاحب حافظہ اللہ تعالی، بڑے ہی تھوڑے وقت دے اندر انہوں نے معافی ضمیر بیان کیتا ہے اور بڑی اچھی گفتگو فرمائی۔ اگے آ جاؤ، اینی گل تے یاد رکھو نا تسی، جدو بچے اٹھتے ہیں تسی اگے آ جایا کرو، دوبارہ انہوں تواڈے کندھے پھلانگن دی بھی ضرورت نہیں پے گی، اور تواڈے نال زیادتی بھی نہیں ہوئے گی، ساڈے نال زیادتی بھی نہیں ہوئے گی انشاءاللہ۔ پانچ جڑے بیٹھے ہی نہیں اٹھتے ہوں، توجہ کریا جے ذرا میرے وال۔ محترم بھائی ڈاکٹر شفیق اختر سلفی صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے مختصر وقت دے اندر تواڈے سامنے اتباع رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے نال گفتگو کیتی ہے۔ حضرت مولانا محمد افضل صادق صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے، بڑی محبت دے نال، بڑے مشفق اور مہربان ساتھی نے، بزرگ نے، دوست نے۔ اسی طرح محترم بھائی معاذ سارن صاحب تشریف فرمان، اور انشاءاللہ العزیز دیگر علماء کرام دیئے تسی زیارتہ فرما چکے ہو اور انشاءاللہ فرماؤ گے۔ دعا کرو اللہ تعالیٰ تمام علماء کرام دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جو تسی احباب دور دراز ہو بڑی محبت دے نال ذوق اور شوق دے نال تشریف لے آئے ہو، اللہ تواڈا آنا بھی اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔
بھائی وکاس محمدی صاحب مولانا جمیل گرایا صاحب تشریف لیا ہے آمین نہیں کہندے پہ پتہ نہیں تھکے تھکے نے دعا کرو اللہ انہاں نوں اچھی آمین کہن دی توفیق عطا فرمائے میں چاہنا تہاڈی جڑی سستی ہے نا دور ہو جائے تے میں بلا تمہید تہاڈے نال گل کراں تاکہ گل جلدی ختم ہو جائے تے کوئی فائدہ ہو جائے پروگراماں دے اندر مجلس دے اندر بیان دا جنی دیر تک کوئی فائدہ نہ ہوئے اللہ جاندا ہے پھر او دا مزہ نہیں آندا اس واسطے ایسا کم کرنا چاہیے کہ بندے نوں فائدہ بھی ہوئے اور پھر بندہ دنیا اور آخرت دیاں کامیابیاں بھی لے کے جائے تو اڈا سپیکر بند نہیں ہونا چاہیے کوئی گل نہیں بند ہو گیا تو کوئی مسئلہ نہیں لیکن توجہ فرمائیے قرآن پاک دے اندر جڑی آیا کریمہ بڑی توجہ میرے وہاں رکھنی ہے ذرا انشاءاللہ العزیز جلدی سپیکر صحیح ہو جائے گا تسی پریشان نہ ہو اللہ قرآن پاک دے اندر جڑی آیا کریمہ میں پڑھی ہے نا اس آیا کریمہ دے اندر اللہ پاک نے تمہید بن کے گل کی تھی قرآن دے اندر حکم آیا نماز دا اللہ نے تمہید تو بغیر ہی آکے اقیموا الصلاۃ اللہ ذوالجلال والاکرام نے روزیاں دا حکم فرمایا بلا تمہید آکے ایمان والیو کتب علیکم الصیام دیگر احکامات زکوٰۃ دے بارے اندر حج دے بارے اندر جہاد دے بارے اندر احکامات آئے اللہ نے بلا تمہید گل کیتی ہے لیکن قرآن پاک دا اے ایسا عمل اللہ نے قرآن دے اندر بیان فرمایا جی دے اندر اللہ نے تمہید بننی ہے کہ پہلے اپنی ذات دے بارے اندر اشارہ کیتا ہے پھر اپنے فرشتیاں دے بارے اندر اشارہ کیتا ہے تے پھر سانو حکم فرمایا قرآن تے غور کریے اللہ ذوالجلال والاکرام فرمان دے نے اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ جی کی اعلان فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک اللہ تعالیٰ تیو دے فرشتے جڑے نے یصلون علی النبی اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے تے تیرے رابر تے رہنما مجھ کو مہربان دیوتے اللہ ذوالجلال والاکرام تے اللہ دے فرشتے درود و پاک بھیج دینے درود پاک بھیج دینے فرمایا ایمان والے ہو تسی بھی میرے پیغمبر علیہ السلام تے درود و سلام دیاں بارشاں کریا کرو حضرات توجہ فرمانا قرآن و حدیث دے اندروں میں بات سمجھاواں گا ادھر ادھر دی بات کر کے تیرا وقت ضائع نہیں کراں گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا حضرات اللہ ذوالجلال والاکرام دے درود انداز کیے نبی علیہ السلام فرمان دے روایت صحیح البخاری دے اندر ہے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے نے صلاۃ اللہ سلامہ علیہ عند الملائکہ اللہ ذوالجلال والاکرام محبوب علیہ السلام تے درود پاک پڑھ دینے اللہ ذوالجلال والاکرام دے درود انداز کیے فرمایا ملائکہ دی جماعت دے اندر ملائکہ دے اجتماع دے اندر اللہ ذوالجلال والاکرام پاک پیغمبر علیہ السلام دی عظمت بیان کر دینے آقا علیہ السلام دی شان بیان ہوندی ہے آقا علیہ السلام دا مقام بیان ہوندا ہے نبی علیہ السلام دا تذکرہ چلدا پیا اللہ ذوالجلال والاکرام تذکرہ فرما رہے نے اور ملائکہ دی جماعت دے اندر تذکرہ ہو رہا ہے اور حضرات گل سننا تیان دینا اللہ ذوالجلال والاکرام دی کلام اللہ دا قرآن ہے اور اللہ ذوالجلال والاکرام اپنی کلام دے اندروں اپنے قرآن دے اندروں نبی علیہ السلام دا تذکرہ کر دے ہونگے کدی میرے آقا علیہ السلام دی زبان دا ذکر ہوئے گا کدی آقا علیہ السلام دے اخلاق دا ذکر ہوئے گا کدی نبی علیہ السلام دے ہتھاں دا ذکر ہوندا ہوئے گا کدی جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دیا اکھاں دا ذکر ہوندا ہوئے گا قرآن دی اندروں اہل علم نے بیان فرمایا ہے اللہ ذوالجلال والاکرام دیاں مرضیاں نے نال اللہ پاک جویں چاند جس طرح چاند جنہ الفاظ دے نال چاند اپنی مرضی دے نال نبی علیہ السلام دی عظمت بیان کر دے قرآن کی بیان کردہ پیا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون کدی میرے پیغمبر علیہ السلام دی زبان دا ذکر اللہ ذوالجلال والاکرام ملائکہ دی جماعت دے اندر میں کر دے ہونگے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی
اللہ ذوالجلال والاکرام پاک پیغمبر علیہ السلام دی عظمت بیان کر رہے نے. اے لوگوں کنے اسی خوش نصیباں کنی عزتاں والے آسانو پیر مرشدوں ملے نے, آسانو ہادی تے راہبر تے رہنماؤں ملے نے. آج انہاں دا ذکر چلدا پیا, آسمان دے تے چلدا پیا. اللہ ذوالجلال والاکرام ذکر فرما رہے نے, اللہ ذوالجلال والاکرام عظمت بیان کر دینے پہ, اور ملائکہ دی اجتماع دے اندر فرما رہے نے کدی میرے پیغمبر علیہ السلام دے اخلاق دا ذکر ہوندا ہوئے گا. حضرات میں تھوڑے جے وقت دے اندر زیادہ گل سمجھانا چاہنا. اللہ اللہ اللہ. اہل دی اسٹوڈنٹ فیڈریشن دے ساتھی تشریف لیا دریشا آجو اگے ایتھے تسی ساڑھے قائد ہو, نوجوانہ دے لیڈر ہو, تسی تھلے بیگ کوئی گل نہیں لکیا نہ کرو. اللہ اللہ توجہ فرمائیے ذرا, میں چاہنا اینا دی عزت افضائی بھی ہو جائے تشریف لے آئے نے تو تسی توجہ میرے بار رکھنی ہے. جگہ دے پیر عبد حبیب علیہ السلام دی عظمت ہو رہی ہے, شان بیان ہو رہی ہے, مقام بیان ہو رہی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اخلاق دا ذکر ہوئے گا. اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے اندر کیویں ذکر ہے, فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. اللہ ذوالجلال والاکرام دیا مرضیاں نے نا پاک پیغمبر علیہ السلام دی صفات دا ذکر فرمال, پاک پیغمبر علیہ السلام دے اخلاق دا ذکر فرمال, آقا علیہ السلام دے کردار دا ذکر فرمال, آپ دی عظمت بیان کر دینا, آپ دی شان بیان کر دینا. حضرات میرے پیغمبر علیہ السلام دی کتے اللہ ذوالجلال والاکرام ختم نبوت دا ذکر فرما دے ہونگے, اور قرآن دینا لفظاں دینال وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین. قرآن سنے تو جی کر دا جے, قرآن نال دل ٹھر دا, ایک باری اچھی کہہ دے سبحان اللہ. قرآن پاک دے اندر پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا کتے ذکر ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. تے بابا جی دا ترجمہ میں کر گئے ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نوہمار آیا. اوے ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نوہمار آیا. نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں, دعوے ہزارات پگان وڈیاں. پڑھ روڑان کلمہ پڑھ پتھران کلمہ, پڑھا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. اور شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسماں وال تیر وانگو, اور چند دو ٹکڑے کر کے وکھا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. صلی اللہ علیہ وسلم.
جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے اندر اللہ ذوالجلال والاکرام نے کی حکم فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ تعالیٰ تے اللہ دے ملائکہ اللہ دے فرشتے نبی علیہ السلام تے درود پاک پہ دینے۔ حضرات اللہ دے درود سمجھ آ گیا، نبی علیہ السلام دی عظمت شان موقع، آقا علیہ السلام دا کردار، آقا علیہ السلام دا اخلاق اللہ ذوالجلال والاکرام ملائکہ دے اندر بیان کر کے نبی علیہ السلام دی عظمت دے اندر اللہ دے پیغمبر دی شان دے اندر عزت دے اندر اضافہ فرمان دے۔ اور حضرات ملائکہ دا درود کیے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دی وداد فرمائیے، فرمایا صلاۃ الملائکہ تی الدعا، فرمایا فریسیہ دا درود دے وے نبی علیہ السلام واسے عظمت دی دعا کر دینے، درجات دی بلندی دی دعا کر دینے، مقام محمود دی دعا کر دینے۔ کیڑا مقام محمود جدا ذکر اللہ ذوالجلال والاکرام دے قرآن میں کیتا، فرمایا آقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ اللہ دے فرشتے اللہ دے ملائکہ نبی علیہ السلام واسے عظمت دی دعا کر دینے، عزت دی دعا کر دینے، برکت دی دعا کر دینے، آواسے مقام محمود دی دعا کر دینے، دعائے وسیلہ کر دینے۔ حضرات میرے پیغمبر علیہ السلام نے فرمایا تسی بھی دعائے وسیلہ کریا کرو، اذا سمعتم المؤذن فقولوا مثل ما یقول ثم صلوا علیہ۔ اللہ دے پیغمبر فرمان دینے اذان سنیا کرو، اذان سن دے ہویا اذان دی جواب دیا کرو، او دے لفظانوں سے طرح درایا کرو، حی علی الصلاح حی علی الفلاح دے بدلے اندر لا حول ولا قوت الا باللہ کیا کرو۔ میرے پیغمبر فرمان دینے اور جدو اذان ختم ہو جاندی ہے میرے تے درود پاک بھی پڑھیا کرو۔ اور ایک روایت دے اندر میرے پیغمبر فرمان دینے میرے واسطے دعائے وسیلہ کریا کرو۔ آقا علیہ السلام فرمان دینے اللہ پاک نے مقام عزت اپنے بندیاں دے اندر ایک بندے واسطے رکھی ہے، اور منو یقین اللہ منو عطا فرمائے گا۔ فرمایا میری امت دے لوگو جڑا بندہ اذان سندا ہے، اذان دا جواب دیندا ہے، پھر میرے تے درود پڑھدا ہے اور اس تو بعد دعائے وسیلہ کردا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے واجبت لو شفاعتی یوم القیامہ۔ نبی علیہ السلام فرمان دینے قیامت الدن اس بندے دی میں سفارش کرانگا، شفاعت کرانگا۔ حضرات دو مسئلے میں بیان چکا، روایت صحیح بخاری دے اندر اللہ ذوالجلال والاکرام دا درود ہے، نبی علیہ السلام دی عظمت اللہ ذوالجلال ملائکہ دے اندر بیان کر دے، اور نبی علیہ السلام تے درود دا ملائکہ دا انداز کیے کہ آپ علیہ السلام سے عزت شان مقام دی، مقام محمود، مقام وسیلہ دی دعا کر دے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اے دو چیزاں دو جناب باتاں بیان کر کے تمہیدن بات کر کے فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ ایمان والے ہو تسی بھی نبی علیہ السلام تے درود و سلام دیا بارشا کرنی ہے، درود و سلام دے نال محبت کرنی ہے۔ حضرات سنت عام دے نال نبی علیہ السلام دے صحابہ آئے عرض کیتی سونیا محبوبہ قرآن دیا جڑی ہے درود و سلام دا حکم فرما رہی ہے، سلام دا تے سانو پتا درود بارے اندر کی حکم ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام جی کیف نصلی علیکہ یا رسول تو جو کریا دے میرے وال روایت صحیح بخاری دے اندر میرے پیغمبر علیہ السلام دے کولو صحابہ سوال کر دینے کیف نصلی علیکہ یا رسول اللہ، اور ایک روایت دے اندر ہمدہ کیف صلاۃ علیکہ یا رسول اللہ صلی اللہ دے پیغمبر کیویں اسی تواڈے تے درود پاک پڑھنا ہے، اللہ دے پیغمبر کنا لفظاں دے نال تواڈے تے درود پاک پڑھیے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا قال قولوا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔
اللہ دے پیغمبر علیہ السلام نے درود ابراہیمی بیان فرمایا. اللہ دے پیغمبر علیہ السلام نے اے میرے تیرے واسطے رعایت کی تھی ہے تو میں پریشان. اتنے بڑے الفاظ اتنا بڑا لمبا درود کی میں پڑھیے. حضرات توجہ فرمانا, میں 5 سیغے بیان کرنے رے اور 5 دے فائدے بیان کرانگا تے سلام کرانگا, لیکن میں گزارش کرانگا پاویں ایک بندہ پاویں 2-4 جنہیں بھی تشریف فرمائیں انتہائی توجہ دنال اگر توجہ ہوئے گی بات سمجھ دی اندر آئے گی. اور اللہ جاندہ ضرور ہو دیتے فائدہ بھی ہو, ضرور ہو دیتے عمل ہوئے گا میرے تیرے واسطے دنیا آخرت اندر فائدہ ہوئے گا. اگر بیٹھا جنہیں دنیا دا ذائقہ تے دنیا دا مزہ لینا میں اللہ دا واسطہ دے کے رہنا ہو چلا جائے بے شک چلا جائے. کوئی ضرورت نہیں اس بندے دی جڑا بندہ اس واسطے بیٹھا کہ کان ٹھنڈے ہو جان مزہ آوے سرور آوے. اور میں تے انہاں دوستاں دے تے متلاشیاں جڑے بندے چاندے نے دنیا دے اندر میرے گھر دے اندر رزق دے اندر برکت ہوئے, میریاں بیماریاں ختم ہو جان, میرا دل نورانی ہو جائے, میرا چہرہ نورانی ہو جائے. جڑے بندے دی خاصی آرزو وے قیامت دل پیغمبر علیہ السلام دی تو جامع کوثر مل جائے, نبی علیہ السلام دی سفارش سے شفاعت مل جائے, او بندہ ہاتھ تشریف فرما رہے اللہ دے فضل و دی رحمت نال او دی خاص دے مطابق میں گفتگو کرانگا. اور جڑا بندہ یہ چاہتا ہے بس مزہ آنا چاہیے, ہنسی مذاق ہونا چاہیے, شغل ہونا چاہیے, میں اللہ دا واسطہ دے کے کہنا اللہ دے کر دی عزت نو میں پمال نہیں کر سکتا وہ بے شک چلا جائے. حضرات توجہ کرے آجے پوری توجہ نال گل کرنا چاہنا, میرے کل تیرا اے وقت امانت ہے میں امانت سمجھا گا, مینوں کسی نال کوئی اختلاف نہیں, اپنا اپنا ہر بندے دا انداز ہے, ہر خطیب دا اپنا انداز ہے. اللہ سارے انو عزت عطا فرمائے, اللہ سب نو برکت عطا فرمائے. سارے میری جماعت دے ہیرے نے لیکن انداز اپنا اپنا, خوشبو اپنی اپنی. اس واسطے حضرات میں چاہنا پوری توجہ فرمائیے. دوسری حدیث بیان کرنا چاہنا, ایک میں پیغمبر علیہ السلام دا درود ابراہیمی بیان کیتا ہے حضرات, دوسرا میں سیغہ بیان کرانگا. اللہ دے پیغمبر علیہ السلام نے میرے تیرے واسطے فائدے دی بات فرمائی ہے. فرمایا اگر اینا درود پاک دے الفاظ لمبے لگ دینے ادنال مختصر پڑھ لیا کر, اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. انہیں لفظ پڑھے گا تامی تینو درود پاک دا ثواب ملے گا. حضرات حدیث نمبر 3 اللہ دے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا ادنال بھی مختصر پڑھنا چاہنا ہے. جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے ادنال بھی مختصر بیان فرمایا اللہم صلی علی محمد وعلا آل محمد. آواز تھوڑی جی کٹ کر دیو بے شک, انہوں ذرا میں سمجھانا چاہنا, مزہ دی صرف گال نہیں میں سمجھا کے جانا چاہنا, گل ذرا مسئلے دی ذرا توجہ ہو جاندی آواز کم ہوئے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے تیسرا سیغہ بیان فرمایا اللہم صلی علی محمد وعلا آل محمد. آقا علیہ السلام فرماندے اینا بھی پڑھے گا تاوی تینو درود پاک دا ثواب ملے گا. اور نیل الاتار دے اندر میں کروایت پڑھی ہے اللہ دے پیغمبر علیہ السلام رؤوف الرحیم پیغمبر نے, حریص سے عزیز پیغمبر نے لوگوں کنیاں قربانیاں پیش کیتیاں نے, کنیاں محبتاں میرے تیرے نال کیتیاں نے. آج میں تو پیغمبر علیہ السلام دے نال محبت صرف دعوے کرنے عمل نہیں کر دے, اس پیغمبر علیہ السلام تے درود اسی بیعث کرنے فلانے تیرا درود تے بدعت والا ہے, تیرا تے درود فلانے والا ہے, تیرا درود فلانے والا ہے. اللہ دی قسم جنہ لوگاں کو حق والا درود ہے کم از کم او بھی پڑھیا کرو نا, اپنی زبان دے اندر درود پاک نو جاری رکھیا کرو. نیل الاتار دے اندر میرے پیغمبر دی حدیث ہے, حدیث نمبر میں 4 بیان کر لا, سیغہ نمبر 4 ہے. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے اے بھی پڑھ لیا کر اللہم صلی علی محمد, اے نہ بھی پڑھے گا تاوی تینو درود پاک دا ثواب ملے گا. اور حضرات سیغہ نمبر 5 ہے, ابو داؤد دی روایت دے مطابق دیگر کتابہ دے اندر وطرہ دے اندر تو نماز دے اندر دعا دے اندر پڑھنا ہے صلی اللہ علی النبی, صلی اللہ علی النبی. بڑے آسان جے لفظ نے صلی اللہ علی النبی, اے بھی پڑھے گا تے اللہ تینو درود پاک دا پورا ثواب عطا کرے گا. کنے سیغے میں بیان کیتے نے, اہلا و سہلا مرحبا. فخر پنجاب قائد اہل حدیث حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی دوبارہ تشریف لے آئے, اہلا و سہلا مرحبا. حضرت مولانا قاری محمد ریاض صاحب الحمدللہ بھی تشریف لے آئے, اہلا و سہلا مرحبا. اللہ علماء کرام دی حاضری تشریف آفری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے.
اور تسی احباب جو دل جمینہ تشریف فرما اللہ تہاڈا بہنا بھی اپنی بارگاہ جو قبول فرمائے۔ حضرات میں 5 سیغے بیان فرمائے نے، اے 5 سیغے تہاڈی سمجھ دے اندر یقیناً آگے ہونگے۔ حضرات اے 5 سیغے جڑے نے دے نال میں 5 فائدے بیان کرنے، لیکن توجہ فرما لے میں تیرے سامنے اے دعوت لے کے آیا جڑا بندہ پریشان ہے بیماریاں دی وجہ تو کہندا ہسپتالاں دے اندر مینوں ٹائم نہیں ملدا، ڈاکٹر بڑیاں فیساں لیندا پھر بھی آرام نہیں ہوندا پیا۔ اللہ دے بندے اللہ پاک نے تینوں اے بڑا عظیم تے بہترین تحفہ عطا فرمایا ہے۔ اپنی زبان دے اندر درود پاک پڑھدا رہیا کر، درود پاک پڑھدا رہیا کر۔ درود پاک پڑھنا تیرا کم ہے، اللہ تیریاں جسمانی تے روحانی بیماریاں ساریاں ختم فرما دے گا۔ ڈاکٹر صالح الغامدی عرب دے نا بہت بڑے واعظ خطیب، انہاں دے اپنا واقعہ آپ سنایا، اسی جنہی دے طرح ہڈ بیتی نہ سنیے سانو یقین نہیں آندا۔ کہندے میرا آپریشن ہے دل دا تے 24 گھنٹے تک رہا جاری رہا، بڑا چھوٹا جیا دل لیکن لمبا آپریشن۔ میں مختصر کر کے گل سنان لگا انہاں دی اپنی بات، کہندے آپریشن 24 گھنٹے تک رہا جاری رہا۔ 24 گھنٹیاں تو بعد جدو میں نے ہوش آیا میں آپریشن تھیٹر دے اندر ہی ہاں، اسی طرح مشینہ لگیاں ہوئی نے، 1 ڈاکٹر 2 3 4 5 6 14 ڈاکٹر میرے کو لاگے تے ایم ایس آ کے کہنے لگا شیخ تہاڈا آپریشن ٹھیک ہو گیا سی لیکن اللہ دی مرضی ہے نالیاں دے اندر خون باقی رہ گیا جنہوں اسی بڑی کوشش کیتی ہے خارج کر دیئے، خارج نہیں ہویا تے اسی تو انہوں ہوش کروائیے، پھر اسی دوبارہ تو اڈا پریشر کرنا ہے تے اے دے واسطے سانو تو اڈی دوبارہ اجازت چاہیے۔ شاہ کہندے میں پریشان ہو گیا 24 گھنٹے تک رہا ایڈا لمحہ آپریشن تے تسی پہلے کیتا ہے تے اللہ دی مرضی ہے جے اللہ بچانا چاہندا تے بھی آپریشن ٹھیک ہو سکدا سی۔ کہندے شاہ پریشان نہ ہو، اصل معاملہ ہے وے آپریشن نہ ہوئے تاویز گزارا کوئی نہیں، اے نالیاں نو صاف کرنا ضروری تے لازم ہے، اس واسطے آپریشن کرنا ضروری ہے۔ تے ڈاکٹر صالح الغامدی کہندے میں کہا کہ چلو جے کرنا ضروری ہے تے تیاری کرو، جڑے رب نے جے بچانا ہوئے گا تے بچا دے گا، او دے کل ڈورا نے۔ کہندے ڈاکٹر بورڈ بہ گیا اپنے کمرے دے اندر چلے گئے مشورہ کر دینے پہ تے میں تھوڑا پریشان ہے، یا اللہ تو پتہ نہیں مینوں ہن بلا ہی لینا اپنے کول، زندگی ہر بندے نو پیاری لگ دی، ہر بندے دا جی کردہ ہے میں نیکیاں زیادہ تو زیادہ کر لوں، اپنی اولاد نو زیادہ تو زیادہ نصیحت وصیت کر لوں۔ کہندے میں تھوڑا پریشان ہاں تے میرے کول نہ ایک لبنانی نرس کھڑی ہے تے مینوں کہندی ہے کہ تسی پریشان کیوں جے، صلی علی محمد صلی اللہ۔ میں کہا توجہ رکھے آج جدو نبی علیہ السلام دا نام آئے تھے کی کہنا ہے صلی اللہ محبت نہ جڑا غلام ہے بولے صلی اللہ علیہ وسلم۔ حضرت کہندے نے اس لبنانی نرس نے نا میرا دل ودا دیتا، کہندے یہ ڈاکٹر صاحب پریشان کیوں ہوندے ہو، نبی علیہ السلام تے درود پاک کیوں نہیں پڑھ دے، بے شک یہ آپریشن بڑا سیریس ہے لیکن نبی علیہ السلام تے درود پاک پڑھو اللہ پاک رحمتاں فرما دے گا، اللہ تعالیٰ دی طرف آسانی ہو جان گیا۔ حضرات جڑا بندہ بیمار ہے پریشان ہے کہندا ہے بیماری جانی نہیں چھڑ دی، پریشانیاں جانی چھڑ دیاں، فاقے تکلیفاں جانی چھڑ دیاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث میں بیان کر لگا، ڈاکٹر صالح الغامدی کہندے نے فوری طور تو اس بی بی دی گل سن کے میرے کنا دے اندر نبی علیہ السلام دی حدیث نے دماغ دے اندر گونجنا شروع کر دیتا، اے دی آواز میرے کنا دے اندر پئی ہے، میرے دل و دماغ نے اس طرح لگا جویں روشن ہو گیا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث سامنے آ گئی، اذن تکفا ہمک ویغفر لک ذنبک۔ جڑا بندہ اللہ دے پیغمبر علیہ السلام تے درود پاک نو کافی بنا لیندا ہے، اللہ پاک دی برکت دے نال او دے غم بھی دور کر دیندا ہے، او دیاں پریشانیاں بھی دور کر دیندا ہے، او دیاں بیماریاں بھی دور کر دیندہ ہے، اللہ او دے گناہ بھی معاف کر دیندہ ہے۔ ڈاکٹر صالح الغامدی بیان کر دینے میں نبی علیہ السلام تے درود پاک پڑھنا شروع کر دیتا، ہر جدو بندہ پریشان ہوندہ ہے تکلیف دے اندر ہوندہ ہے، اللہ دی قسم ہوندہ ہے ایک لفظ جڑا ہے اے دل دیاں تھا گہرائیاں چونی کر رہا ہوندہ ہے۔ حضرت ڈاکٹر بیان کر دینے میں نبی علیہ السلام تے درود پاک پڑھنا پیا، ایک لفظ گہرائی دے نال ادا کرنا پیا، دل دیاں ترجمانیاں دے نال ادا کرنا پیا، دماغ دی حاضری دے نال
नाल मैं अल्लाह दे पैगंबर अलैहि सलाम ते दरूद पाक पढ़ना पिया पूरी लगन दे नाल मेरी जुबान दे उत्ते अल्लाह दे पैगंबर अलैहि सलाम ते दरूद पाक जारी है कहंदे मैं दरूद पाक पढ़दा जा रहा मैनू इंज लगदा जिवें मेरा दिल जेड़ा है ये हल्का हुंदा जा रहा वे मेरे चेहरे दी रंगत तब्दील हुंदी जा रही है आसानियां हुंदियां जा रही हैं नरमियां हुंदियां जा रही है मेरी तबीयत के अंदर अज ना बेहतरी आउंदी जा रही है कहंदे दो घंटियां दी जनाब मीटिंग तो बाद डॉक्टरां दा बोर्ड अंदर दाखिल होया एक आया दो आए तीन आए चार आए आउंदे जा रहे ने ते खड़े होके वेंदे जा रहे ने आ कदी मेरे चेहरे वाल वेंदे ने कदी इन्हां मशीनां वाल नजरां मारदे ने कहंदे ने मेरे कोल अगे वध के एक डॉक्टर कहन लगा ऐ हजरत जी असी 2 घंटे तक मशवरा पे करदे सा ये खून दियां नालियां किवें साफ कीतियां जाणगियां इहदे अंदरों किवें खून निकालिया जाएगा हालांकि पहले असी कोशिश कर चुके हैं लेकिन असी ये खून निकालन दे अंदर कामयाब नहीं होए आ केड़ी तुसी वर्जिश कीती है आ केड़ी तुहाडी मूवमेंट है अज दी वजह तो नालियां साफ हो गई हैं जरा साडे तजर्बे दे अंदर इजाफा फरमा दियो जेड़ी बीमारी वास्ते असी 2 घंटे सर जोड़ चढ़िया असी आके वेने ते हैरान पे हुन्ने इस बीमारी तो तुहाडी जान छुट गई है ये बीमारी खारज हो गई है जायल हो गई है ते हजरत डॉक्टर साहब की आंदे ने अगर तेरा ईमान ताज़ा होए ते मुहब्बत करना हजरत डॉक्टर साहब की आंदे ने कहन लगे हो लोगों मैं कोई हो डॉक्टर साहब डॉक्टर बरादरान मैं कोई मूवमेंट नहीं की थी कोई वर्जिश नहीं की थी कोई पासा नहीं बदलिया अपनी जुबान हरकत दी है आमिना दिलाल ते दरूद पढ़िया ते रब ने आसानियां फरमा दित्तियां ने फिर पढ़ मेरे नाल मुहब्बत दे नाल अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन जिन्हां नूं आउंदा ओ पढ़ लो जिन्हां नूं नहीं आउंदा चुप करो गूंगे बन जाओ अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आले मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आले इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आले मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम वाला आल इब्राहीम इन्नका हमीदुम मजीद जी करदा जे बैतुल्ला दी ज़ियारत करन अल्लाह ताला तुहानू अता फरमाए अल्लाह बुजुर्गां नू ते इसे साल ही लै जे जवानां नू 2-4 साल बेशक ठहर के लै जेड़ा दरूद पाक कसरत नाल पढ़ना शुरू कर दे अल्लाह दी कसम अल्लाह इंतजाम कर देगा टाइम बिल्कुल थोड़ा जरा शाह साहब की आमद की खबर मिल गई इस वास्ते मैं अपने मजमून की तरफ आना नहीं तो मैं तुम्हें एक वाकया एक बुजुर्ग का सुनादा जेड़े जिन्हों ने तकरीबन 27 उमरे कीते 37 हज कीते ते कहंदे कोई शह पल्ले नहीं सिर्फ इको ही काम है अल्लाह के नबी ते दरूद पाक पढ़दा रहना ते अल्लाह आप ही इंतजाम कर देंदा है ना शौक है बैतुल्ला दे अंदर जान दा अल्लाह सारे उन्हें लै जाए हजरात तवज्जो फरमाए 5 सीगे ते 5 फायदे तवज्जो करया जे जगह दे पीर अब्दे हबीब अलैहिस्सलातु सलाम ने फरमाया हदीस नंबर 1 बयान करना पहला फायदा आका अलैहिस्सलाम फरमाते ने मन सल्ला अलैहि वाहिदतन सल्लल्लाहु अलैहि अशरन व हुत्तत लहू अशरु खतियाति व रुफियत लहू अशरु दराजात अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा बंदा मेरे ते एक बारी दरूद पाक पढ़दा एक बारी दरूद पाक पढ़दा है हजरात तवज्जो फरमाना हदीस बड़ी मशहूर है याद दियानी वास्ते मैं बात समझाना चाहना तुसी मेरे नाल एक बारी पढ़ चुके हो अल्लाह पाक दे नबी अलैहि सलाम फरमांदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह पाक ओदे ते 10 रहमतां अल्लाह ताला ओदे ते 10 बारी दरूद पाक भेजदे ने 10 रहमतां फरमांदे ने अल्लाह ताला उस बंदे दे 10 गुनाह माफ कर देंदे ने 10 दर्जे बुलंद कर देंदे ने हजरात अगर टाइम हुंदा मैं तेनू दसदा अल्लाह किवें गुनाह माफ कर दे ते किवें दर्जे बुलंद कर दे लेकिन हजरात इख्तिसार दे नाल अपनी गल मुकम्मल करनी है हदीस नंबर 2 समात फरमाना तवज्जो मेरे वाल अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम फरमांदे ने मन सल्ला अलैहि सलास मर्रातिन जेड़ा बंदा मेरे ते 3 बारी दरूद पाक पढ़दा कितनी बारी 3 बारी जेड़ा बंदा मेरे ते 3 बारी दरूद पाक पढ़दा है 5 सीगे मैं बयान कीते इन्हां चो जेड़ा मर्दी जेड़ा बंदा नबी अलैहि सलाम ते 3 बारी दरूद पाक पढ़दा है अल्लाह दे पैगंबर अलैहि सलाम फरमांदे ने काना हक़्क़ुहु अलल्लाहि अन यग़फ़िर लहू उस बंदे दा अल्लाह ते ए हक हो जांदा है कि अल्लाह पाक उस बंदे नू उंज ही माफ फरमा देन
نبی علیہ السلام دی حدیث نمبر 3 نے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے من صلی علی عشرن ہین یصبح و من صلی علی عشرن ہین یمسی جڑا بندہ پیغمبر علیہ السلام فرماندے نے میرے تے 10 واری درود پاک پڑھدا ہے نماز مغرب تو بعد اور 10 واری پڑھدا ہے نماز فجر تو بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے واجبت لہو شفاعتی یوم القیامہ نبی علیہ السلام فرماندے نماز فجر تو بعد 10 واری نماز مغرب تو بعد 10 واری فرمایا جڑا ہے 2 نمازاں تو بعد یعنی صبح شام 10 واری نبی علیہ السلام تے درود پاک پڑھدا ہے آقا علیہ السلام فرماندے قیامت ال دن جدو اپنے بھی بیگانے ہو جان گے ماں چھڑ جائے گی باپ چھڑ جائے گا فرمایا جدو بڑیاں لوڑاں دے ویلے ہون گے نبی علیہ السلام فرماندے ہیں میں اللہ دے سامنے جدو کائنات دی کوئی ہستی کوئی طاقت بولن والی نہیں ہوئے گی کسے نو بولن دیا اجازت تے طاقت نہیں ہون گیا ادو میں اللہ دے سامنے تیری سفارش کراں گا اور فرمایا سفارش سے نال آپ فائدہ کی ہوئے گا اللہ دے پیغمبر فرماندے اللہ تینو جنت عطا کر دیں گے اور صرف جنت ہی عطا نہیں کرن گے بلکہ کروا دے اندر ایویں بھی پڑھے ہے وَاسْكَنَهُ اللَّهُ مَعَ الشُّهَدَاءِ نبی علیہ السلام فرماندے شفاعت ملے گی شفاعت نال جنت ملے گی تے اللہ جنت دے اندر شہداء دا ساتھ عطا کر دے گا کنی واری درود پاک 10 واری کنی واری نماز فجر تو بعد کنی واری نماز مغرب تو بعد کنی واری پڑھو گے نا انشاءاللہ حدیث نمبر 4 جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے من صلی علیہ مئاتن جڑا بندہ میرے تے 100 واری درود پاک پڑھدا ہے نبی علیہ السلام فرماندے نے من صلی علیہ مئاتن جڑا بندہ 100 واری فی کل یوم و لیلۃ 24 گھنٹیاں دے اندر جڑا بندہ میرے تے 100 واری درود پاک پڑھدا ہے 100 واری درود پاک پڑھدا ہے نبی علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام عہدے تے انعام کی کر دینے توجہ فرمایا جے کاتب اللہ بین عینیہ براءۃ من النار و براءۃ من النفاق میرے پیغمبر علیہ السلام نے فرمایا 100 واری 24 گھنٹیاں دے اندر میرے تے جڑا بندہ درود پاک پڑھدا ہے نبی علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ انہوں 2 چیزاں تو بری کر دیندا ہے 2 چیزاں تو آزاد کر دیندا ہے اے بندہ 2 چیزاں تو انجی فارغ ہے او کیڑیاں 2 چیزاں فرمایا براءۃ من النار و براءۃ من النفاق اللہ پاک اس بندے نو اور جہنم دی آگ تو بری کر دیندا ہے تے نفاق تو بری کر دیندا ہے 100 واری جڑا بندہ 24 گھنٹیاں دے اندر نبی علیہ السلام تے درود پاک پڑھدا ہے 2 فائدے حضرات انہاں فائدیاں نو نوٹ کر لے اس گنتی نو ہی نوٹ کر لے آج 100 واری درود پاک پڑھے گا تیرے دل دے اندر نفاق نہیں رہے گا منافق نہیں رہے گا اللہ تعالیٰ تینو اس بیماری تو آزاد کر دے گا نہ تو منافق رہے گا تے نہ تو اللہ دی جہنم دا منہ ویکھے گا کنی واری پڑھنا ہے جنہ پڑھنا ہو تو بولو پڑھو گے نا سارے یا اللہ جڑے ارادہ کر دینے پہ اللہ انہوں نے مضبوطی عطا فرما دے اللہ انہوں نے استقامت عطا فرما دے حدیث نمبر 5 سماعت کریے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے نے من صلی علیہ آلفن جڑا بندہ میرے تے 1000 واری درود پاک پڑھ دا ہے 1000 واری درود پاک پڑھن والا بندہ حضرات لمبا درود پاک نامی پڑھئے مختصر درود پاک پڑھئے مختصر درود پاک پڑھن دینال بھی اللہ ذوالجلال والاکرام تے نون نئی فیدہ تا فرما دیں گے اللہ توجہ فرمانا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے آج جڑا بندہ میرے تے 1000 واری بندہ درود پاک پڑھ دا درود پاک پڑھن والا بندہ 1000 دی گنتی عبور کر دا نبی علیہ السلام فرمان دینے لم یمت حتی یر اللہ مقعدہ من الجنہ
نہیں تڑپے نہیں مانا اگر اللہ دی قسم تینو حدیث دینا لفظاں دا مانا ہوندا تو اپنی جگہ تو اچھل پینا سی اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ 1000 واری میرے تے درود پاک پڑھدا ہے آمنہ دلال علیہ السلام فرماندے نے 1000 دی گنتی تو پوریا کریا کر اللہ تعالیٰ تینو موت دین تو پہلے سارے پردے ہٹا کے جنت دے اندر تینو تیرا محل وقا دیں گے لم یمت حتی یر اللہ مقادہو من الجنہ حضرات جڑا بندہ نبی علیہ السلام تے کسرت دنال درود پاک پڑھدا جاندہ درود پاک پڑھدا جاندہ اور پڑھیا کر نبی علیہ السلام تے درود پاک اور چل دیاں پھر دیاں درود پاک پڑھیا کر میں تیرے سامنے غریب ناچیز آدمی اے تیرے کے گزارش کرنا تیرے ہاتھ فا اور کام دے اندر مصروف نے تے زبان فارغ ہے اور دکان دے اندر بیٹھیاں بھی درود پاک پڑھیا کر اپنے مقام دے اندر بیٹھیاں بھی درود پاک پڑھیا کر اور سواری تے جا رہے ہیں درود پاک پڑھیا کر سائیکل موٹر سائیکل چل دیا اور چلان دیا او دے تے بھی درود پاک دا وظیفہ کریا کر اپنے کم کاروبار دے اندر درود پاک پڑھے گا اللہ دی طرف آسانیاں ہون گی اللہ دی طرف او دے اندر جناب برکتاں آ جان گیا اس واسطے حضرات نہ اختلاف کریا کرو نہ لڑائی کریا کرو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ہوں جڑا بندہ ہے آکے کہ اہل حدیث درود پاک دی گل نہیں کر دے میں پھر اس بندے نو کچھ نہیں آکھنا بس نہیں آکھنا اور پڑھیا کر مسنون پڑھیا کر ضرور پڑھیا کر نبی علیہ السلام دی حدیث کو لو پوچھیا کر نہ فیصلہ بادی پڑھیا کر نہ سوا لکی پڑھیا کر نہ ادھر ادھر دا پڑھیا کر فائدہ تائی ہوندا ہے جدو اللہ ذوالجلال دے سامنے التجا کریے سوال کریے سونیا ربا اسی تیرے محبوب دوتے محبت پیار تے شوق دے ذوق دے اور اللہ دی قسم اور تیرے واسطے ضروری ہے کدی غور تے کریا کرنا آمنہ دلال علیہ السلام دی خدمات دے غور کریا کر آقا علیہ السلام نے اپنے جسم تے اوجریاں برداشت کیتیاں لیکن میری تیری رہنمائی فرمائی ہے کہ اسی پیغمبر علیہ السلام واسطے کیتا ہے اور میں تے کہنا اگر اللہ ذوالجلال والاکرام منو تے تینو وہ موقع نصیب کر دے جدو آقا علیہ السلام طائف بستی دے اندر گئے اور انہوں نے جا کے واضح و نصیحت فرمائی انہاں لوگوں نے پتھر مارے اگر منو تینو او موقع نصیب کر دے اسی پیغمبر علیہ السلام دے قدمہ چو اپنی جان نشاور کر دے نبی علیہ السلام نے اینا پیار کیتا اینی محبت کیتی اینی شفقت کیتی آفری سے آئے سونیا محبوبہ اینا واسے بد دعا کیوں نہیں کر دیں دے تے میرے پیغمبر علیہ السلام نے بد دعا نہیں کیتی بلکہ دعائی کیتی ہے اللہم دے قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ ایڈا سونا ایڈا پیارا نبی اور او دیتے درود پاک پڑھن تو میں بخل کریے اللہ دی قسم بڑی زیادتی ہے بڑی زیادتی ہے جیڑے پیغمبر علیہ السلام دا اور لگتے جگر پیارا بیٹا ابراہیم آقا علیہ السلام دی اتھا دے اندر اپنے مال کی حقیقی نال ملاقاتاں پہ کر دا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دیا اکھا دے اندر آنسو آگئے یار کیڑا بندہ ہے جنہوں اولاد نال پیار کوئی نہیں کون بندہ ہے جڑا اپنی نورینہ اولاد نال محبت نہیں کردہ اپنے ہتھاں دے اندر اپنی اولاد دی جان نکل دیا لوگوں گل کرنا بڑی سوکھی ہے لیکن اس منظر نو برداشت کرنا بڑا اوکا ہے بڑیاں بڑیاں دے کلیجے اب پھٹ جندے نے بڑیاں بڑیاں دے ایمان ڈول جندے نے بڑیاں بڑیاں دیاں زبانہ گم سم ہو جندی ہے اللہ دے نبی اللہ کو دعا کیوں نہیں کر دے ایک دعا تے تواڈی او منظور ہے نا جڑی تسی رب کو جیڑی بھی کرو گے اللہ انہوں قبول کر لے گا کہ انہیں اپنی اولاد واسے دعا کر لیں دے کہ انہیں اپنے بیٹے دی زندگی لی دعا کر لیں دے اور کائنات دے لوگوں اے اپنے کمہ دے اندر میں تو بڑے مصروف اپنے معاملات واسے میرے تیرے کل بڑا وقت ہے اسی سویرے بھی اٹھنے رات نو بھی جاگنے کہ یہ میرے معاملات اس طرح دے میریاں مجبوریاں نے میریاں مزدوریاں نے میریاں جرا مصروفیات نے اس واسے میری صبح دی نماز بھی نکل جاندی ہے عشاء دی نماز بھی ضائع ہو جاندی ہے اور دنیا دے کمالی تیرے میرے کل بڑا ٹائم ہے لیکن کدی نظروں تے مار اپنی اس محبوب ہستی دی طرح آج دا بیٹا اپنے ہتھاں دے اوتے اپنے مال کے حقیقی نال ملاقاتاں بے کردا ہے اس نبی نے فرمایا نہیں میں اپنی دعا کر کے اپنی امت نو محروم نہیں کرنا بیٹا اللہ لے لیا تے کوئی گل نہیں او دعا میں قیامت تل دن اپنی امت واسطے کراں گا
اس نبی تے تو میں درود نہ پڑھیے، کتنی بڑی زیادتی ہے، کتنی بڑی زیادتی ہے۔ حضرات نبی علیہ السلام تے درود پڑھیے، کثرت دنال پڑھیے، مسنون پڑھیے۔ اور میں اے بھی دعوت دینا چاہنا جڑے یار لوگ ساڑھے تو اس وجہ تو دور ہو جاندے نے کہ تسی نبی علیہ السلام تے درود پاک دی گل نہیں کر دے، پیغمبر علیہ السلام دی عظمت نہیں مندے، پیغمبر دی شان نہیں مندے۔ اللہ دی قسم تیری غلط فہمی ہے۔ اہل حدیث نے اگر منیا تے آمنہ دے لال نو منیا ہے، اہل حدیث نے پیار کیتا تے پیغمبر علیہ السلام دے نال کیتا ہے۔ اللہ دی قسم میری نماز تو لے کے اور میرے وضو تک رہا، میرے جمعہ تو لے کے میری اسراق تہجد تک رہا، اے سارے معاملات نے تے پیغمبر علیہ السلام نو ویکھے نے اسی پیار کیتا تے آمنہ دلال علیہ السلام دے نال، نہیں اسی کسی اور شہر دا دروازہ کھڑکھٹایا، نہیں اسی کسی اور بزرگ دی جا کے رائے نو تلاش کیتا، قول نو تلاش کیتا۔ اسی اگر منیا تے کالا کالا رسول منیا ہے، اللہ دے پیغمبر دا فرمان آ گیا ہے، اسی اپنیاں زبانہ بند کر لیا نے، اللہ دا قرآن آ گیا سر جھکا لینے، اسی تے او سسی نال پیار کرنے آ، او دے نال محبت اس واسطے کرنے آ، سانو کائنات دی اندر او دے نالو چنگا لب دئی کوئی نہیں۔ نہ اونا ورگا سونا رب نے بنایا، نہ اونا ورگا اللہ رب نے بنایا، نہ اونا جیسے کردار والا بنایا، نہ اونا جیسی گفتار والا بنایا، نہ اونا جیسے کردار والا بنایا۔ اور میں تے اپنی محبت دا دعویٰ اور محبت دا اعلانے میں کرنا وا مازات الدہور وما آتینا بمثلہ ہی وَلَقَدْ عَطَافَ عَجَزْنَا النُّظَرَائِ ہی۔ لوگوں مدتاں گزر گئیاں، زمانے بیت گئے، آپ جیسا کوئی نہیں آیا۔ جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا، گج کے بولیا کو آپ جیسا آ سکدا، تھوڑی جی آواز کھولے ذرا، آپ جیسا کوئی آ سکدا، کوئی آئے گا، محبت نہ بول دے آواز نہیں آ رہی، کوئی آپ جیسا آئے گا، کوئی آپ جیسا آیا۔ اہل حدیث دی محبت دا دعویٰ تھوڑی آواز کٹ کرا جے، میں محبت دا دعویٰ اس طرح کرنا، محبت دا اظہارے میں کرنا۔ آگیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویک دے رہ گئے۔ میں درود دی بھی گل کرنا، درود دا بھی قائلہ تے آپ دی عظمت عزت دا بھی قائلہ۔ کئی بندے کہندے اگر نبی علیہ السلام نال پیار کر دے ہو تے پھر آقا علیہ السلام دیاں نعتاں کیوں نہیں پڑھ دے؟ کئی بندے نو بھلیکھا لگ گیا، کئی بندے غلط فہمی دا شکار ہو گئے، تھوڑی ایکو بھی دیا جائے، کئی بندے غلط فہمی دا شکار ہو گئے کہ اہل حدیث نعت نہیں پڑھ لے۔ سن محبت نال اسی دے نبی علیہ السلام تے درود پاک پڑھنے ہاں تے تاوی دلو ہو کے دل دیاں گہرائیاں دے نال پڑھنے ہاں، تے جے آقا علیہ السلام تے نعت پڑھاں گے تے تاوی دل دیاں گہرائیاں نال ذرا جنوں محبت دے پیار دے نال سماعت کرے تے ساتھ دے میرا۔ آگیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے۔ آگیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے۔ اگو دی چکے حلیمہ نے سرکار نو، اگو دی چکے حلیمہ نے سرکار نو، نہ سنبھالے کھڑے ویخ دے رہ گئے۔ آگیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے۔ نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے، او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے۔ نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے، او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے۔ اکو جیانو بھی گل لا وے میرا نبی، او ماڑے آنو بھی گل لا وے ساڑا نبی۔ حسن والے کھڑے ویخ دے رہ گئے۔ آگیا سون
कमली दी चुम मार के जिदियां रावां बड़े वे खदे रह गए रात मेराज दी असोनक सा गया रात मेराज दी असोनक सा गया ओनू मुसल्लत कीता सी रब ने खड़ा अज इमामत कराए गा मेरा नबी अज इमामत कराए गा साडा नबी अंबिया सारे खड़े वेखदे रह गए आ गया सोन कमली दी चुम मार के जिदियां रावां बड़े वेखदे रह गए आ खुश बख्त सी कुल्ली अबू अयूब दी जिथे टहरी जा डाची मेरे महबूब दी जिन्हों प्यारे जरा उच्ची आवाज नाल कह दियो मैं दोबारा जुमला पढ़ लगा जिन्हों समझ आए मोहब्बत का इजहार करेगा और खुश बख्त सी कुल्ली अबू अयूब दी जिथे ठहरी जा डाची मेरे महबूब दी खुश बख्त सी कुल्ली अबू अयूब दी जिथे ठहरी जा डाची मेरे महबूब दी और नीवियां दा परौना ए मेरा नबी और माड़ियां दा परौना ए साडा नबी कोठियां वाले चढ़े वेखदे रह गए आ गया सोन कमली दी चुम मार के जिदियां रावां बड़े वेखदे रह गए ते तवज्जो वाला जुमला ओए ओ दा बचपन सोना ते जवानी सोनी ओ दी गुरबत सोनी ते सुल्तानी सोनी दा बचपन सोना ते जवानी सोनी ओ दी गुरबत सोनी ते सुल्तानी सोनी और सच्चे उम्मती बख्शाए गा मेरा नबी और सच्चे उम्मती बख्शाए गा साडा नबी झूठे आशक खड़े वेखदे रह गए आ गया सोन कमली दी चुम मार के जिदियां रावां बड़े वेखदे रह गए इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा कई बंदे वो भी है ने जेड़े कहंदे ने जी असी दुआ बड़ी मंग रहे हैं भाई भाई साहब एडी लेट ना करो मौलाना इम्तियाजुल हसन फुरकान साहब कुर्सी तो तशरीफ लिया इंज ना करया करो भुलेखे ना लवाया करो तुसी साडी क़यादत माशाअल्लाह साहब तुसी तशरीफ आहलन व सालन मरहबा इंज ना करया करो बंदा भुल जांदा फिर तुहाडे वर्गा खतीब सामने बैठा होए वैसे तुसी बुजुर्ग भी हो आलम दीन भी साढ़े वर्गे तो वैसे ही गुनाहगार बंदे और तालब इल्म और भाई बह जा तू भी तेन कुर्सी देने तो जो करे जरा कई बंदे इंज दे हुंदे जेड़े कहंदे जी साडी दुआ कबूल नहीं हुंदी हज़रत साहब बड़ियां दुआवां मंगने आ दुआ कबूल नहीं हुंदी या कई बंदे हज़रत कारी साहब माशाअल्लाह ओ ऐसा नमाज पढ़दे सलाम फेरी ते नाल के अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अला के सुभान रब्बिक इज़्ज़त ते इस तरह दी दुआ कदी कबूल हुंदी ईमानदारी नाल दसो किसी मोअज़्ज़ज़ बंदे कोल छेती छेती गई है आ पानी दा गिलास दे देने दे नहीं देना ते ना दे वो देंदा वो किसी माड़े बंदे को पानी का गिलास मंगी वो नहीं देंदा
इंज दी दुआ रब कबूल करदा। नबी अली सलाम दे कोल सहाबी आ गया, हज़रत उबई बिन काब सोहणिया दुआवां भी कबूल करवाना चाहना तो थोड़े तो दरूद पाक भी पढ़ना चाहना तो की करा। मैं गल की सी, गल फायदे की करनी है, इधर उधर की गल नहीं करनी। थोड़े शौक वास्ते मैं नात पढ़ी, कई बंदे ये ना कह नात नहीं पढ़ते सिर्फ दरूद ही पढ़ते। असी दो काम करने अल्हम्दुलिल्लाह, अल्लाह ने सानू कुरान भी अता किया, हदीस भी अता की है। हदीस के अंदर दरूद पाक का जिक्र भी है, कुरान के अंदर नात का भी जिक्र है, तो सारा कुरान ही मेरे पैगंबर की नात है। इस वास्ते नात भी सुना तवज्जो करिया जे। एक हदीस मैं पेश करके थोड़ा ईमान ताज़ा करना चाहना। नबी अली सलाम का सहाबी कहने लगा, हज़रत शाह साहब तशरीफ लिया चुके ने, लिया रहे नहीं लिया चुके ने अल्हम्दुलिल्लाह। बस थोड़ा जहा टाइम मेरा थोड़ा दरम्यानी वो तशरीफ लियाते, मैं इंशाअल्लाह गल मुका देनी, लेकिन तवज्जो दे नाल गल समात करने वाली। हज़रत उबई बिन काब कहने लगे, सोने महबूबा दुआ करनी है, दरूद पाक भी पढ़ना है, अल्लाह को कबूलियत भी लैनी, फायदे भी लाने, तो की हुक्म है? नबी अली सलातो सलाम फरमाते रहे, दरूद पाक पढ़े, अल्लाह की तारीफ। पहले गल सुन लो, दुआ करनी होए पहले अपने रब की तारीफ करया करो, ओदे सोने नामा दे नाल, या सूरह फातिहा पढ़ लो कम से कम, फिर नबी अली सलातो सलाम ते दरूद पाक। सोने महबूबा एक हिस्सा तुहाडे ते दरूद पाक पढ़ ला, 3 हिस्से दुआ मंग ला, ठीक। नबी अली सलातो सलाम फरमाते ने, इन शेता तेरी मर्जी है, इन जिता फाहुआ खैरुल्लाह का, अगर तू ये नाल ज़्यादा कर ले तो तेरे वास्ते बेहतर है। अल्लाह दे पैगंबर अद्धा हिस्सा दुआ, उलमाए कराम बैठे, अद्धा हिस्सा दरूद ते अद्धा हिस्सा दुआ। आका अलैहि सलाम फरमाते ने, इन जिता फाहुआ खैरुल्लाह का, मर्जी तेरी है, जिवें दिल करदा कर लै, जे ये नाल भी ज़्यादा करेगा तो तेरे वास्ते बेहतर है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ज़्यादती ज़्यादती ज़्यादती, जिन्ना भी दरूद पाक वधा लेगा फाहुआ खैरुल्लाह का, वो नहीं तेरे वास्ते। तो असी छेती छेती कहने दुआ मंग लीए, पहले दरूद पाक रहन दईए, तारीफ भी रब की रहन दईए, दुआ तो मंगीए। एडे काले ना पिया करो, रब सारियां दी सुनदा है, हर एक दी सुनदा है, हर वेले सुनदा है। कई बंदे उन्होंने भुलेखा पै गया, कहते हैं जी रब नूं सुनानी होवे तो फिर कोई ना कोई दरम्यान च वसीले की लोड़ तो होंदी है, जज नूं सुनानी हो वकील की लोड़ पैंदी है, छत ते चढ़ना है पौड़ी की लोड़ पैंदी है। फला तज़रिबू लिल्लाहिल अमसाल, ओए अल्लाह दे बंदिओ रब नाल किसी की मिसाल दई दी। नबी अली सलाम ने फरमाया, जिन्ना ज़्यादा दरूद पाक पढ़ता जाएगा तेरे वास्ते बेहतर है। अल्लाह के नबी मैं सारी दुआई दरूद पाक पढ़ता रहना। अल्लाह के पैगंबर अली सलाम फरमाते रहे, जन तुकफा हमों का वयुफरुल्लाह का ज़म्बों का, जे तू सारी दुआई दरूद पाक पढ़ता रहे अल्लाह ताला तेरियां सारियां परेशानियां भी दूर कर देगा तो तेरे सारे गुनाह भी माफ़ कर देगा। नारे तकबीर, नारे तकबीर, नारे मरवाए जे। मैं कहा हज़रत शाह साहब तशरीफ दिलानी है। अच्छा अच्छा माशाल्लाह, हज़रत शाह साहब तो पहले, हाँ जी, इन्हों की तकरीर ये समझो कि शनाख्ती कार्ड नहीं जिमें किसी बंदे का, हज़रत शाह साहब के शनाख्ती कार्ड आ गए, तसल्ली रखोगे हज़रत शाह साहब आ गए। मैं तुम्हें कह रहा था कि आ गए, लेकिन मैं गल मुका दी, मैं क्या सी हज़रत शाह साहब दे आंदे, लेकिन वो तशरीफ लाए इस माशाल्लाह नासर नकवी साहब तशरीफ लाए ने, ये आमद की खबर है। इस वास्ते मैं दसिया सी कि हज़रत शाह साहब तशरीफ ले आ चुके हैं। इन्हों के खिताब मुख्तसर खिताब तो बाद हज़रत शाह साहब का खिताब है, लेकिन आखिरी गल जो मैं कह रहा मुका दी है। तवज्जो करिया जे कि दुआ वास्ते अल्लाह के पैगंबर अली सलाम ने फरमाया, कसरत नाल मेरे ते दरूद पाक पढ़ो, जिन्ना तुसी ज्यादा दरूद पाक पढ़ते जाओगे अल्लाह जुल जलाल वल इकराम तुहाड़ियां दुआवां नूं कबूल फरमा लेंगे। और कोई भी दुआ साड़ी दरूद पाक तो खाली होनी चाहिए, तो फिर सानू इस गल की लोड़ भी नहीं होनी चाहिए जी अल्लाह नूं सुनान वास्ते वसीले की लोड़ है, छाते चढ़न वास्ते सीढ़ी की लोड़ है, जज नूं सुनान वास्ते अज ना वकील की लोड़। अल्लाह की कसम बिल्कुल बकवास बात है, गलत बात है। पहली गल है अल्लाह दे नाल किसे दी मिसाल दई दी, अल्लाह दे नाल बंदियां दी मिसालां दई दियां, ते दूसरी अगर तेरी समझ दे अंदर ये मिसाल फिट हो गई है। मैं एक मुख्तसर सवाल करके गल मुकान लगा, ए अगले बंदे जिहड़े ने ये पंजाबी बोलण वाले होण, पिछले सिंधी बोलण वाले होण, अगले बलोची, पिछले पश्तो, उस तो पिछे अरबी, उस तो पिछे इंग्लिश, सारे बंदे अपनी अपनी बोली बोलन। एक बंदा जिहदा वसीला पान लगे हो ओहदे सामने अपनी अपनी बोली बोलन, दसो समझ लेगा बंदा?
وہ پنجابی جاندا سی پنجابی سمجھدا سی وہ ارگے عربی فارسی پشتو والے بولتے ہیں ہوں دسو سمجھے گا جے چلو اینیاں زباناں کسے بندیاں نوں اوندیاں ہی صحیح مان لیا ہوئے گا کوئی ایسا ہوں جدو سارے اسی جننے بیٹھے ہاں سارے وکری وکری زبان والے کٹھے بول پئیے کٹھے ہی بول پئیے تے کسے جج نوں ساڈی گل سمجھ آئے گی ساڈی بولی کو سمجھ سکے گا وکریاں وکریاں زباناں ایک وقت دے اندر کوئی سمجھ سکتا ہے کون سمجھدا پھر ایک باری گج کے بولو کون سمجھدا تے ساڈی دعوت پتہ کی ہے کہ نبی علیہ السلام اللہ دی تعریف کر نبی علیہ السلام تے درود پاک پڑھ تے جیڑی بھی بولی جو بولے گا کون سندا ہے میں دعوت دین لگا محبت نال دعوت دے لگا کون سندا ہے اور سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول بول انگریزی پاویں فارسی چ بول اردو سرکی یا بنارسی چ بول ساریاں دی اللہ پکار سندا ساریاں دی اللہ پکار سندا وارو وارو نہیں جے ایکو وار سندا او کہندا نہیں جے ٹھہر جو لاہور والیو تسی پہلے بولو ہاں پشور والیو او کہندا نہیں جے ٹھہر جاؤ ساہیوال والیو تسی پہلے بولو خانے وال والیو او کہندا نہیں جے ٹھہر جو سیال کوٹ والیو تسی پہلے بولو شاہ کوٹ والیو او کہندا نہیں جے ٹھہر جاؤ سکھر والیو تسی پہلے بولو ہاں پکھر والیو راہ والی چپ بولو گکھڑ والیو او کہندا نہیں جے ٹھہر جو قصور والیو تسی پہلے بولو ہاں پسرور والیو خاکی ناری چپ بولو نور والیو نہ آکے نیڑے آجو دور والیو نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل اعتوار انہوں جدوں بھی پکارو او پکار سندا انہوں جدوں بھی پکارو او پکار سندا او ستار تے غفار تے قہار سندا